میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، وہ سارے جگ والوں مکھ پاویں پرے تا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، وہ میرے مدنی محمد دی کیا شان ہے، وہ جدی عظمت دے وچ آیا قرآن ہے، او دے حبداراں چے اپنا نام لکھوا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، صلاۃ والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین ساروا فی نصرۃ دینہ سیرا حثیثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، وکان اللہ بکل شیء علیما۔ جو اصول قرآن نے دسے آئے، توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمائے، جو اصول قرآن نے دسے آئے، نہیں اصول کوئی اس اصول ورگا، تے چن جنہ بھی پاویں حسین ہووے، نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا، اور لاکھ پت جائے ماما جہانی اندر، کسے پت نہیں جایا بطول ورگا، ایک لاکھ تے کئی ہزار وچوں نہیں رسول کوئی ساڈے رسول ورگا۔ پھر کہہ دیو سبحان اللہ۔ اور جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو۔ کیوں جی ایندی کوئی تھاں ہے جتھے حضور دے قدم لگے نے او دے ورگی کوئی تھاں ہو سکتی ہے؟ تے پھر توجہ نہ سنو ذرا، جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو،
تے جدے نا دیاں قسماں عرش تے رب کھاوے اس نا ورگا کوئی نا نہیں ہو تے جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے چلو چلیے جالیاں کول بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو مختصر حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام آقا کائنات اکٹ کرو یار سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تساں دے دلان دی بہار مکی مدنی سرکار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے سب تو پہلا میں دعا گو ہاں اپنے محترم فضیلت الشیخ بقیت السلف محترم جناب حضرت مولانا عبد الوحید کیلانی صاحب حافظہ اللہ دا اللہ تعالیٰ انہوں صحت والی لمبی زندگی نصیب فرمائے اللہ تعالیٰ انہاں تے کروڑا رحمتاں فرمائے محترم جناب حجاج اللہ سمدانی صاحب حافظہ اللہ تعالیٰ بھی تشریف فرمانے حافظ زید الرحمن محمدی صاحب حافظ حمزہ اکبر صاحب داؤد صاحب جتنے بھی دیگر احباب اور میں جب بھی مسجد اقصیٰ دے اندر تھے محو گفتگو ہونا میں اپنے جڑے ساڑھے بزرگ اتھوں دی محبت کرنے والے دنیا تو چلے گئے میں انہاں واسطے لازمی دعا کرنا میں دعا کرنا اپنے قاری صاحب واسطے قاری غلام العاصم رحمہ اللہ جنہ کو میں حفظ کیتا دعا کرو اللہ تعالیٰ انہاں دی قبر نور المنور فرمائے اور میں دعا کرنا جناب محترم بابا جی نذیر صاحب اللہ تعالیٰ انہاں دی قبر تے بھی رحمتاں فرمائے تسی آمین کہندے جایا جے اللہ تواڈے تے بھی رحمتاں فرمائے اور پچھلے دنوں دے اندر تھوڑا ہی عرصہ ہوئے محترم جناب بابا جی یعقوب گل صاحب اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے بڑی محبت کرنے والے جتنے بھی دیگر احباب جناب دنیا تو چلے گئے اللہ تعالیٰ سب دی مغفرت فرمائے حضرات دل قدر اللہ تعالیٰ دا نہایت فضل و کرم ہے کہ جس رب دی توفیق خاص نل اس مقام تے جمع ہوئے ہیں دعا ہے اللہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے نبی پاک علیہ السلام دی زندگی دے دو حصے نے ایک حصہ زندگی دا مکے والا اور دوسرا یار مدینے دا نام تسی انج چھپ کے لے رہے ہو جی ایک دوجا حصہ کیڑا ہے تسی تے خالی مدینہ آندے ہو نا وہ آندے مدینہ شریف تے تسی مدینہ بھی نہیں آندے ایک حصہ زندگی دا مکے والا تے دوسرا مدینہ شریف والا مکہ شریف تے مدینہ یہ دوویں شہر شریف نے اللہ دی مہربانی نے مکہ بھی شریف ہے تے مدینہ بھی اے شریف نے جتھے سونا حضور چکر لا گیا ہے وہ دوویں شہر کی نے شریف نے ایک حصہ مکے والا ایک مدینے والا میں مکے تو گل شروع کر کے مدینے تے مکان لگا تے ایویں بس مک جانی ہے تواڈی محبت دی ضرورت ہے دعا ہے میں جو بیان کراں اللہ سانو سارے عمل دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد دعا کرو اللہ شاہد سون ڈالے نو بھی صحت والی زندگی نصیب فرمائے پھر کہہ دیو آمین ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آوے درود محبت نل پیار نل ذوق نل شوق نل پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم اور جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا ہونٹ کھولے تو رحمت برسنے لگی ہونٹ
کھولے تو رحمت برسنے لگی، وہ جو بولے تو رب کا قرآن آ گیا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، جائے پیدائش میرے پیغمبر دی مکہ مکرمہ، جائے وفات میرے پیغمبر دی مدینہ منورہ، مکہ مکرمہ دے اندر میرے پیغمبر کی دو تشریف لے کر کے آئے نے۔ اللہ فرماتے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیکم رسولا من انفسکم یتلو علیکم آیاتہ ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ دا قرآن ہے۔ اللہ فرماندے نے اسی اپنے پیغمبر نو مبعوث کیتا، کدو مبعوث کیتا جدو قتل و غارت تام ہو گئی تھی، جدو بیٹیاں نو زندہ درگور کیتا جاندا، جدو عورتاں دی عزت نو پمال کیتا جاندا، کوئی بیٹا باپ نو قتل کر رہا ہے، کوئی باپ بیٹے نو قتل کر رہا ہے، کوئی بیٹا ماں نو قتل پیا کردا ہے، زنا عام ہو چکی ہے، شراباں عام ہو چکیاں نے، ڈاکے چوریاں عام ہو چکیاں نے، قتل و غارت عام ہو چکی ہے، حتیٰ کہ اللہ تعالیٰ نے فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ دنیا گمراہی دے اندر، ہر بندہ گمراہی دے اندر، لوگ گمراہیاں دے اندر زندگیاں بسر پہ کر دینے۔ میں اپنے پیغمبر نو مکے وچ مبعوث کیتا، میرے پیغمبر پیدا ہوئے مکے دے اندر، چانے جدا چڑھے ہے کہ مکہ روشن ہو جاندہ ہے، چانے جدا چڑھے ہیں کہ خوشبوماں پھیل جاندیاں نے۔ اللہ اکبر، تے اہل دل بڑی پیاری گل کردہ ہے، اوہ مکے وچ ایک سونا آیا، مکے وچ ایک سونا آیا، او جو رب دی بولی بولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاندے او کدی نہیں ڈولدا۔ سارے سارے نہیں بولے، سارے بولو سبحان اللہ۔ جیڑا بھی او دے لڑ لگ جاندے او کدی نہیں ڈولدا، او دے رتبے بڑے نرالے، او نہیں ویندا گورے کالے، او دے رتبے بڑے نرالے، او نہیں ویندا گورے کالے، رنگاں دی تکڑی اندر او نہیں دیوانے تولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاندے او کدی نہیں ڈولدا۔ مکے وچ ایک سونا آیا، مکے وچ ایک سونا آیا، او جو رب دی بولی بولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاندے او کدی نہیں ڈولدا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، کیڑا مکہ جدے بارے اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ فرماندے نے مکے نو اسی پہلے دن تو ہی بابرکت جناب بنا دیتا ہے، مکہ بابرکت شہر ہے۔ اللہ اکبر، اللہ نبی پاک مکے میں پیدا ہوئے نے نا، میرے پیغمبر بچپنا گزاریا، جوانی گزاریے، نبی پاک علیہ السلام جدو 40 سال دی عمر اندر آئے نے نا، میرے آقا نے نبوت دا اعلان کیتا، نبوت دا اعلان کیتا۔ اللہ اکبر، اللہ فرماندے نے سونیاں جانا انہاں لوگاں دے اندر، پوچھ انہاں نو تواڈی زندگی کیویں دی ہے۔ نبی پاک کو ہے صفا تے کھڑے ہو جاندے نے، اور میرے آقا فرماندے نے بنو قریظہ والیو تسی بھی آ جاؤ، بنو قنینہ والیو تسی بھی آ جاؤ، قریش والیو تسی بھی آ جاؤ، بنو ہاشم والیو تسی بھی آ جاؤ، میرے خاندان دے لوگو تسی آ جاؤ، نظر آؤ۔ سارے
قبیلیاں نو جمع کیتا سامنے کھڑا کیتا سونیا کیڑا بندہ وے اج دے دور اندر مسجد اقصی وچ تشریف لے کے آنے والو ہے کوئی تواڈے وچوں بندہ جڑا بندہ ساری دنیا دے سامنے کھڑا ہو جائے اپنی تصویر سامنے کر چھڈے اور آکھے میرے وچ کوئی عیب ہے تے مینوں دسو نہ بیٹا باپ اگے کھڑا ہو سکدا ہے نہ بیٹی ماں اگے کھڑی ہو سکتی ہے نہ اولاد اپنے والدین اگے کھڑی ہو سکتی ہے نہ منسٹر جناب قوم والیاں دے اگے کھڑا ہو سکتا ہے نہ قوم والے اپنے حکمران دے اگے کھڑے ہو سکتے ہیں نہ چودھری کمی دے اگے آ کر کے اپنا وکھا سکتا ہے نہ کمی چودھری دے سامنے کھڑا ہو سکتا ہے نہ ایس ایچ او اپنے جناب اللہ اکبر اللہ رعایا دے سامنے کھڑا ہو سکتا ہے نہ رعایا ایس ایچ او دے سامنے کھڑی ہو سکتی ہے ہر بندہ ڈریا ہر بندہ عیباں دا پریا میں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا ماں مینوں اس ذات دی قسم ہے جن نے میرے پیغمبر نو حق دا امام بنا کر کے بھیجیا ہے او پوری کائنات مشرق تو مغرب تک شمال تو جنوب تک زمین تو آسمان تک پھر لو پوری کائنات دے وچوں ایک کوئی بندہ ایسے ایک کوئی شخصیت ایسی ہے جڑا بے عیب ہے جدے وچ کوئی عیب کوئی نہیں جدے وچ کوئی خطا کوئی نہیں جدے وچ کوئی گناہ کوئی نہیں جڑی امانت دار ہے جڑی دیانت دار ہے اس ذات دا نام محمد الرسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم یعنی کھڑے نے میرے پیغمبر فرمایا ہے کوئی تواڈے وچوں بندہ جڑا میرے سامنے آکھے جڑا میرے کردار تے شک کرے جڑا میرے اخلاق تے شک کرے ہر بندے نے جواب دیتا اللہ تسی نبی پاک جی ساڈے وچ بچپن گزاریا لڑکپن گزاریا اسی تواڈا انداز تکلم وی ویکھیا اسی تواڈا انداز تبسم وی ویکھیا اسی تواڈے دل نوائے دل ہدائے نوازی بھی دیکھی لیکن اج تک اسی توانوں سچا پایا ہے امانت دار پایا ہے اوے میں کہنا وا پوری کائنات اندر سچا ایڈا کوئی نہیں جڈا میرے پیغمبر سچے نے جڈے میرے آقا سچے نے جڈے امانت دار میرے مصطفیٰ نے اللہ اکبر اللہ پھر میرے پیغمبر نے فرمایا اچھا تسی مینوں سچا سمجھ دے ہو امانت دار پھر انج کرو میں جو بھی بولا او صحیح ہے نا حق ہے نا سارے کی جی بالکل تسی جو بھی اج تک ویکھو 40 سال تک تسی کسے بچے دے منہ تے بھی تھپڑ نہیں ماریا تسی کسے نو گالی نہیں دیتی سبحان اللہ کسے نو برا نہیں آکھیا میرے آقا فرماندے نے اچھا پھر ایک گل ہور آکھاں کہندے جی کہو اسی او بھی مناں گے جویں اسی باقی تہاڈیاں ساریاں منیاں تانوں سونا بھی آنے ہاں تہاڈے ورگا سونا بھی کوئی نہیں امانت دار بھی کوئی نہیں دیانت دار بھی کوئی نہیں تے جڑی گل رہ گئی وہ بھی کر لو وہ بھی سچی ہی ہونی ہے تسی بھی کہو سبحان اللہ میرے آقا فرماندے نے اچھا ویکھیا جی ہن دلاں نوں نا رگ پین لگے نے انہاں دے دیکھیا جی تڑپ لگے نے ذرا میرے آقا فرماندے نے قولوا لا الہ الا اللہ کہہ دیو نا اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑیاں بنانا والا کوئی نہیں اللہ تو علاوہ لیکھاں چ میکھاں مارن والا کوئی نہیں اللہ تو علاوہ ہاتھی نو موٹا بنانا والا کوئی نہیں اللہ تو علاوہ ہرن نو پھرتی دا ول دسن والا کوئی نہیں اللہ تو علاوہ سپ نو زہریلا بنان والا کوئی نہیں اللہ تو علاوہ پوری کائنات چلان والا کوئی نہیں اللہ تو علاوہ شیر نو خون خرابہ کرم دا ول دسن والا کوئی نہیں اللہ تو علاوہ بارش برسان والا کوئی نہیں اللہ تو علاوہ فصلاں اگان والا کوئی نہیں اللہ تو علاوہ آسمان دا نظام چلان والا کوئی نہیں اللہ اکبر اللہ فرمایا اللہ ہی ہے تے اللہ دی قسم کلا ہے تے میں بھی انج کہنا چاہنا وا ذرا اوے سارے جگ دا اللہ
ਏ ਉਹਦਾ ਡੇਰਾ ਅਰਸ਼ ਮੁਅੱਲਾ ਏ ਉਹ ਜਿੰਨੇ ਫੜ ਲਿਆ ਉਸ ਦਾ ਪੱਲਾ ਏ ਉਹ ਤਾਂ ਲੱਗ ਗਏ ਪਾਰ ਕਿਨਾਰੇ ਨੇ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ मिल के ज़रा सुबहान अल्लाह कुदरत दे अजब नज़ारे ने अल्लाह अकबर अल्लाह मोहतरम जनाब अल्लाह कायदे मोहतरम मुश्ताक चीमा साहब तशरीफ़ ले आए ने आहलन व सहलन मरहबा जी आया नु वेलकम तवज्जो करना मैं अपनी गल मुकान वल ले करके आवाओ अल्लाह मेरे पैगंबर लिखे सलातो व सलाम ने जदों ये बात की ना अल्लाह को अकबर अल्लाह तो इलावा मुश्किल कुशा कोई नहीं अल्लाह तो इलावा हाजत रवा कोई नहीं अल्लाह तो इलावा लेखा च मेखा मारन वाला कोई नहीं जदों ये गल की ना तवज्जो है कि नहीं किदी किदी तवज्जो है जरा हाथ खड़ा करो हाँ माशाअल्लाह सारियां दी तवज्जो है तो जदों आपने फरमाया ना जिहड़ी गल रह गई सी कि भाई सारा मैनू मान लिया जे मैनू सारा मान लिया जे ते अल्लाह तो इलावा मुश्किल कुशा सारे बोलो अल्लाह तो इलावा मुश्किल कुशा ए जड़े लात उज़्ज़ा हुबल ते ए जड़े मनात पुकारदे फिरदे होए किसे नुकसान दे मालक किसे नफ़े दे मालक नबी पाक ने जदों ये गल कीती ना किसे ने पत्थर उठा लिया किसे ने जनाब डंडा उठा लिया सक्का चाचा अबू लहब नबी पाक नू गालियां कड्डन लग जांदा है अल अयाज़ु बिल्लाह मेरे पैगंबर नू मंदा बोलन लग जांदा है तरह तरह दियां जनाब मुसीबतां अंदर मुब्तला करन लग पे जग्गां दे पीर लिखे सलातो व सलाम हन करके मक्का मुकरमा दे अंदर तशरीफ फरमाने मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मोहतरम जनाब सरमाया अहले हदीस कारी कुरान जनाब हज़रत मौलाना हाफिज़ अदील अहमद गरजाकी साहब हाफिज़हुल्लाह ताला तशरीफ़ लैके आए ने आओ ज़रा मैं अपनी बात नू मुख्तसर करा मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तवज्जो कर दे जाना दरा अल्लाह ताला ने हुक्म दिता महबूबा मक्के विचों हिजरत कर जाओ मक्के दे लोग तुहानू तंग करन लग पे ने मेरे पैगंबर अपने घर विचों निकले ने ना सैयदना अबू बकर सिद्दीक दे कोल पहुंचे हज़रत अबू बकर सिद्दीक नू मेरे पैगंबर ने नाल ले आवे ते हज़रत अबू बकर नू की कहन लगे ओ कर यार सिद्दीक ते यारी साडी अज़लां तो है यारी कर यार सिद्दीक ते यारी साडी अज़लां तो है यारी साडी अगली मंजिल बारी साडी अज़लां तो है यारी हज़रत अबू बकर सिद्दीक नाल टुर पैने ना गारे सोर दे करीब पहुंचे मेरे आका फरमांदे ने सिद्दीक मैं थक गया वां मेरे पैर सुज गए ने हज़रत अबू बकर सिद्दीक अर्ज़ा करदे ने महबूबा आओ ना मेरे कंधियां ते सवार हो जाओ हाय हाय मैं कुर्बान जावा यार होवे ते इंज दा प्यार होवे ते इंज दा मुहब्बत होवे ते इंज दी उल्फत होवे ते इंज दी अल्लाहु अकबर अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्ने मेरे पैगंबर नू अपने कंधियां ते चुक लिया वे और नाल की फरमांदे ने अहले दिल ने जनाब दा तर्जमा कीता ओ क्यों सुज गए पैरज तेरे हन किस लई कंधे मेरे ओ क्यों सुज गए पैरज तेरे हन किस लई कंधे मेरे मैं बन जावां सवारी साडी अज़लां तो है यारी कर यार सिद्दीकत यारी साडी अज़लां तो है यारी अल्लाह अकबर अल्लाह मक्के तो मदीने दे विच पहुंचे ने नाम
میرے پیغمبر مدینہ منورہ دے اندر پہنچے، آقا علیہ الصلوۃ والسلام مسجد جناب پہلا مدینے پہنچ کے پہلا پیغام کی دیتا وے۔ آؤ نا میں تانوں پیغام سنا جاواں۔ سب تو پہلا پیغام میرے آقا فرماندے نے افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام صلوا باللیل والناس نیام۔ وہ سیرت النبی کانفرنس دے وچ آنے والو اے پیغام ذرا توجہ دے نال سن دے جانا ذرا۔ ابا جی دی گل بڑی دھیان نال سن لیندے ہو، شاید کہ میری گل بھی تسی بڑی توجہ نال سن دے ہو، علماء دیاں گلاں بڑی توجہ نال سن دے ہو۔ حتیٰ کہ اج دے دور اندر نیو جنریشن گانا تے سونگ جناب ہینڈ فری لا کے سن دے نے تاکہ کلیئر آواز آئے، پھٹی آواز نہ آوے، بڑی توجہ دے نال سن دے نے اور اینی کو مرتبہ سن دے نے کہ گانا یاد ہو جاندا وے۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر دا فرمان بھی اتنی توجہ نال سنیا کرو ذرا۔ کیڑا پیغام؟ فرمایا افشوا السلام، ایک دوسرے نال سلام نو عام کر دیو، سلام دیا کرو۔ اگے فرمایا واطعموا الطعام، اللہ اکبر، ایک دوسرے نو کھانا کھلایا کرو۔ واصلوا الارحام، ایک دوسرے نال صلح رکھیا کرو، رشتے داریاں جوڑیا کرو، رشتے داریاں توڑیا نہ کرو۔ اگے فرمایا صلوا باللیل والناس نیام، او جدو کائنات سو جائے اٹھ جایا کر، ادھی رات نو اٹھ کے اپنے رب نو منا دیا کر، اٹھ کے نماز پڑھیا کر تہجد دی۔ جڑا چار کم کر دے، سلام نو عام کر دے، ایک دوسرے دی دعوت کر دے اور صلح رحمی کر دے، صلح صفائی رکھ دے۔ فرمایا جڑا بندہ رات نو تہجد دا اہتمام کر دے، یہ چار کم کرنے والے نو انعام کی ملے گا؟ میرے آقا فرماتے نے تدخل الجنت بسلام، اللہ تعالیٰ سلامتی نال انہوں جنت دے وچ داخل کر چھڈے گا۔ اللہ اکبر، میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، وہ سارے جگ والو مکھ پاویں پرے تالو، میرے مدنی دی سیرت نو اپنا لو۔ او میرے مدنی محمد دی کیا شان ہے، او جدی عظمت دے وچ آیا قرآن ہے، او دے حبداراں چے اپنا نام لکھوا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو۔ وآخر دعوانا الحمدللہ رب